الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دا پاکیزہ اجتماع ایک مرتبہ پھر آپ دس چک نمبر 124 گاف بے روڑی شاکوٹ جڑا والا دے در انعقاد پذیر ہے میں شکر گزارم برادر محمد تنویر صاحب اور انہاں دے تمام برادران جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرما کے ایک مرتبہ پھر میں نور آپ باب نو اللہ تے گھر وچ بیٹھ کے اللہ تے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت ساڈی سارے دی حاضری قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے یقیناً سردیاں دی طویل رات جڑی تساں بیٹھ کے گزاری ہے تانوں بھی یاد ہے اور مینوں بھی یاد ہے کہ آجو تسی اگے تشریف لے آؤ جناب عمران صاحب تسی آجو تشریف لے بھائی جڑا والا میں جڑا پروگرام کر کے آیا ہوں انہاں بزرگاں دا سی مگر مینوں فرما رہے سن کہ میں اوتھے بھی تواڈے نال ہی جانا ہے تانوں واپس پھر اپنے کول لے کے آنا ہے آجو میں شکر گزار ہاں جناب بھائی محمد عثمان حاجی صاحب دا بھائی فہیم صاحب دا بھائی شانی بھائی مرحان یہ بھی فیصل آباد تو تشریف لے آئے ہیں اللہ تبارک و تعالی نے بھی انہاں قبول فرمائے تواڈے پنڈ دا چونکہ میرے تے ایک ادھار سی بھائی میں جو ادھار اتارن واسطے آیا پچھلی مرتبہ جدو بارش آئی تو میں بالکل واپسی تے میں بھائی تنویر نو آکھیا کہ میں انشاءاللہ العزیز اسے خرچے تے پھر دوبارہ آ جاؤں گا میں کسی قسم دے تواڈے کولوں کوئی مطالبہ نہیں کراں گا تسی میرے نال پیار کر دیو میں تواڈے نال پیار کرن واسطے دوبارہ آواں گا تو اس پیار دی جڑی میرے انہاں دے نال اونوں میں لاج رکھن واسطے اور نبھان واسطے آیا سیانے لوگ کہندے نے کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کھڑے پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے تو میرے سائیاں نے وہ آپ بھی لجپال نے تو نہ منوں بھی لجپالی سکھائی ہے کہ جدن نہ لگا لینی ہے بیٹا وہ توڑنی نہیں تو الحمدللہ انہوں میرے نہ محبت کی تھی میں انہوں دے نال یہ لج جڑی انہوں نے بھامن واسطے آیا اللہ تبارک و تعالیٰ انہوں دی تساڑی حاضری نو قبول فرمائے حاضرین محتشم انہاں پرچی دوتے میں تقریران پھر پچھلی بار وانگو نا بابا ساریاں لکھ کے دیتی ہیں ماں کیا بھائی آج ساریاں کھول رکھو آج میں اپنی مرضی کراں گا ماہ مکرم میں چونکہ بڑی 11ویں شریف دا
تو میرا دل کردا ہے جو تانوں 11ویں والے پیران دا ذکر سناواں. اچھا جی منوں نہیں پتا بھائی میں کی پچھلی باری شروع کیتا سی. نہیں بھائی میں انشاءاللہ آج 11ویں والے بابے دا ذکر کر لیے سارے. بسم اللہ بیٹا بسم اللہ میری جان. قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ. فرمایا اے ایمان والو تقوی اختیار کر جو متقی بن جاؤ اللہ کو ڈر جاؤ پرہیزگار بن جاؤ. وابتغوا الیہ الوسیلہ فرمایا اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو. تقوی کیے صوفیاء نے فرمایا کہ کسے جھاڑیاں والے کسے کنڈیاں والے رستے دے وچوں اپنے کپڑے بچا کے گزر جانا ان تقوی کہندے. اور اس دنیا دی زندگی وچ گناہاں تو لتھڑیاں بغیر گزر جانا ان تقوی کہا جاتا ہے. اپنے آپ نے گناہاں تو بچا کے دنیا چو گزر جانا انہوں تقوی کہا جاتا ہے. اس آیت مبارکہ دے اندر اللہ نے 3 چیزاں بیان فرمایا. پہلے فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو. پہلے ایمان دا ذکر ہے پھر اتقوا اللہ تقوی دا ذکر ہے. پھر تیسرا فرمایا وابتغوا الیہ الوسیلہ اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو. گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید فرمایا یا ایھا الذین آمنوا 88 مرتبہ قرآن پاک چا اللہ نے محمد عربی دے غلامانو یا ایھا الذین آمنوا کہہ کے پکارے. اے ایمان والو پچھلی امتان دے نبیان اللہ کریم یا ایھا الذین آمنوا فرمان دے سان محمد دے صدقے محمد دے غلامان یا ایھا الذین آمنوا فرمایا. اتنے دنیا تے میں نے تو اللہ نے سونا لقب عطا فرمایا نا یا ایھا الذین آمنوا. جدو آوے گا نا قیامت دا دہاڑا معاشر دے میدان چ آواز آوے گی اے آدم علیہ السلام دی امت آؤ تے اپنا حساب دیو. آواز آوے گی اے ابراہیم علیہ السلام دی امت آؤ اپنا حساب دیو. اے موسیٰ علیہ السلام دی امت آؤ اپنا حساب دیو. اے عیسیٰ علیہ السلام دی امت آؤ اپنا حساب دیو. جدو آئے گی نا باری میری تو آڈی تے آواز آوے گی یا اولیائی اے میرے یارو آؤ اپنا حساب دیو. تو 126 روٹی والے میں نے سچی دسو جڑا ہووے یارو دنال حساب کا دے کرنے. دنیا تے سانو کیا جاندہ ہے یا ایھا الذین آمنوا. قیامت نو سانو کیا جاوے گا یا اولیائی اے میرے یارو. امام حسن رضی اللہ تعالیٰ جدو قرآن مجید دی تلاوت فرماندے نے تے جدو یا ایھا الذین آمنوا آندا تے آپ رو کے کہندے نے لبیک اللہم لبیک میرے مالکہ میں حاضر ہوں میں حاضر ہوں. اللہ کہندے اے ایمان والے ہوتے آپ کہندے نے میں حاضر ہوں میرے مالک میں حاضر ہوں. دوسری بات ایمان دے بعد اللہ نے فرمایا اتقوا اللہ ایمان والے متقی بن جاؤ. ہن متقی بندہ کیویں بن دے میں پڑھا قرآن بھائی. مینوں پتہ رات دے 1:45 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا نہیں. سردی بھی بڑی ہے. مہر محمد ادریس صاحب نے یقین کرو آج جڑا والے محفل کروا کے نا ریکارڈ توڑ دیتے ہیں. جڑا والے دے اگلے پچھلے سارے ایڈی محبت والی نا محفل کروائی. تو میں کوشش کرنی ہے کہ تواڈی محبت جڑی پچھلے سال والی ادھار ہے بلکہ اسے سال والی ہے تے ادھار ہے یہ میں محبت مکمل تواڈے کول وصول کر کے جاواں. تھوڑے وقت وچ بہت ہی محبت لے کے جاواں. او جڑی محفل والے دن تو لے کے ہن تک تساں سبحان اللہ کٹھی کیتی ہے نا او مینوں دے دیو میں نال لے جاواں. ہاتھ چوکے بولو کہ میری ذرا تسلی ہو جائے گی بھائی. تھوڑا اور زور لگا کے ایمان دے بعد تقوی کا ادنا ملدا. سنیے قرآن اللہ کریم نے ارشاد فرمایا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. پروردگار نے ارشاد فرمایا اے ایمان والو اے لوگو اللہ کی عبادت کرو. عرض کی اللہ تیری عبادت کریے عطا کی کرے گا. اللہ نے فرمایا لعلکم تتقون. پروردگار نے فرمایا میری عبادت کر میں متقی بنا دے گا. پتہ
لگیا انسان عبادت کر کے متقی بن جائے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ فرمایا عبادت کر متقی بن جائے گا روزہ رکھ متقی بن جائے گا نماز بھی عبادت ہے روزہ بھی عبادت ہے حج بھی عبادت ہے زکوٰۃ بھی عبادت ہے صدقہ دینا بھی عبادت ہے یہ سارے اعمال صالحات اللہ فرمایا عبادت کر متقی بن جائے گا آیت غور کرو اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان والے ایمان دے بعد تقوی اختیار کرو مطلب ہے کہ اللہ کہہ رہا ہے ایمان تو بعد نماز پڑھو روزہ رکھو حج کرو زکات دیو جدو سارا کچھ ہو جائے پھر متقی بن جاؤ عرض کیتی یا اللہ ایمان دے بعد عبادت کر کے متقی بن گیا میری جنت پکی آواز آئی آجے نہیں یا اللہ کیویں اللہ نے رضا فرمایا وابتغوا الیہ الوسیلہ اللہ نے فرمایا ایمان دے بعد جب عبادت کر کے متقی بن گئے اللہ نے فرمایا ایمان والے آج تیرا ایمان بھی لٹیا جا سکتا ہے تیری عبادت بھی لٹی جا سکتی ہے لٹیا جا سکتا ہے عرض کی اللہ ہن کی کران فرمایا وابتغوا الیہ الوسیلہ فرمایا میرے تک یوں نبات کوئی وسیلہ ڈھونڈ لے کوئی وسیلہ ڈھونڈ لے نوجوانوں وسیلہ کنوں کہہ دینے او میں آسان ترجمہ کران میں جدو روڑی آن لگا تے میں کہہ میں رستے دا پتہ نہیں اے نوجوان فیصل آباد والے کہنے لگے اسی صاحب اسی تو آنے نال چلنے سانو راہ دا پتہ ہے سانو راہ دا پتہ ہے سانو راہ دا پتہ ہے اللہ فرمان دیا جے میرے والے ہو نہیں او دے نالے آمی جنو راہ دا پتہ اسے اوس والی نالامی جنو میرے راہ دا پتہ ہے بے مرشدہ چپ رہے مرشد والا بولے سبحان اللہ وابتغوا الیہ الوسیلہ فرمایا میرے تک ہونا ہی تے او دے نالامی جنو نہیں بولے جنو چلو میں آسان کر دے اللہ نے قرآن مجید فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ دوڑو اللہ وال اسی دوڑ پہ اللہ وال دوڑو کدھر جائیے اللہ ہے کتے مسجد بھی نہیں کعبے بھی نہیں عرش بھی نہیں کتے ملے گا اللہ فرمایا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ او جڑا میرے وال راہ ہوندا نا رات کو کتا شیطان بیٹھا ہی اے بندہ چوری صاحب دی کوٹھی جاوے تے باہر کتا بیٹھا ہوئے تے کی کریدا اندروں کسے نوں بلاؤ کتے کولو بچا کے لے جائے ہے نا اللہ نے فرمایا میری راہ چ کتا شیطان بیٹھا ہی جے میرے گھر آنا ہی نا تے کسی اس نہ لامی جے دے کولے کتا ڈردا ہے قرآن اللہ نے فرمایا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ شیطان سیدھے راہ تے بیٹھ گیا کہنے لگا ربا میں تیرے بندے نو تیرے تک نہیں ہونے دیواں گا اللہ فرمایا وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ کسے ولی نو نال لے کے آمی جنوں میری راہ دا پتہ ہے کسے اوس نہ لامی جنوں میاں محمد بخش نے دا ترجمہ جو کیتا فرماتے نے راہ دے ہر کوئی آنکھیں مرشد تینو رانیوں لبنا رول مرسے وچ راہ دے اے بن مرشد تینو رانیوں لبنا رول مرسے وچ راہ دے وسیلہ راتوں رات 6 نوجوان اپنے شہر وچوں نکلے عیسیٰ علیہ السلام دے امتی اللہ دے ولی سن امیراں تے وزیراں دے پتر سن وقت دا بادشاہ سی دقیانوس
انہیں اعلان کر دیتا شہر دے اندر کہ جڑا عیسیٰ دا کلمہ پڑے گا وہاں قتل کر دے. وہ 6 نوجوان حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا جدو ولی بنے نا تو راتوں رات شہر چو نکلے کہ بادشاہ کدھر سانو قتل نہ کر دے. قرآن مجید رب تعالیٰ نے فرماؤنا ولیاں دے پیچھے پیچھے نا ایک چھوٹا جا کتا لگ دیا. کتا چھوٹا جا مفسرین فرماتے نے سرخ رنگ دا کتا سی. ایک نوجوان ولی نے نا مڑ کے تے کتے نو دھتکار کے کیا جاؤ کتے آ تو رات نو بھونگ گیا تے کوئی فوجی یا پولیس والا اٹھ گیا تے اسی کس طرح گرفتار نہ ہو جائے سولی نہ چڑھ جائیے. تے کتا بول پیا تے کہنے لگا میں وہ کتا نہیں جڑا ولیاں نو بھونگ کے جی میں وہ کتا نہیں جڑا ولیاں نو بھونگ دے نا جڑے ولیاں نو بھونگ دے نے کتے کیونکہ فقیران نو کتے بھونگ دے نے نا تے فقیران نو کتے بھونگ دے نے تے کتے فقیران نو بھونگ دے نے. اور وہ کتا جڑا فقیر نو بھونگ دے نو یہ نہیں پتا ہوندہ کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا. کتے اندے بھونکر نہ کدے فقیران دے رزق نہیں گھٹ دے. وہ ولی جا کے غار وچ سو گے تے غار دے باہر نا دروازے چ کتا بھی سو گیا. قرآن مجید اللہ کریم نے فرمایا 309 سال ولی ستے رہے. کتنے 300 تھوڑا جا حولا بولو تھوڑی بار آواز نہ جاوے. آج تے بس میں شروع ہو رہا نا 309 سال ستے رہے. 6 مہینے دے بعد فرشتے آؤندے نے تے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے تے جدو ولیاں دی کروٹ بدل کے فرشتے باہر نکلدے نے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے. وہ کتا ان ولیاں دے بوئے بیٹھا ہے. صبح ویکھیا جے کسے کتے نو بیٹھا کتا جدو بیٹھتا ہے نا تو دی عادت ہوندی ہے کہ کتا اپنے پاؤں بھی اگے کر لیندے تے بازو بھی اگے کر لیندے. قرآن مجید بھی اللہ نے کی فرمایا اللہ نے رجال فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيلِ. پروردگار ارشاد فرمایا اونا دا کتا اونا دے بوئے تے بازو پھیلا کے بیٹھ گیا. اس کتے نہ دسیا جدو بھی ولی دے دروازے تے آویں اکڑ کے نہ آویں منگتا بن کے بازو پھیلا کے اونا نوجوانوں کتا قیامت نو جنت جاوے گا. او کتا قیامت نو جنت جاوے گا. اللہ نے قرآن چ کتے دا ذکر فرمایا. اللہ نے یہ نہیں فرمایا کتا فرمایا وَقَلْبُهُمْ اونا دا کتا پتہ لگ گیا مولے ادو پیدا ہے جدو کوئی اونا دا ہو جانا. مولے ادو پیدا ہے جدو کسے دا ہو جانا. ایک کتا جنت جاوے گا. مفسرین نے فرمایا کہ میں جاوے گا بھئی ذات دا کتا تے جاوے جنت. ایک گل تو انہیں سمجھ نہیں آنی میں تو انہیں سمجھا دینا کہ تو آنے فیصل آباد دی نگری دے ایک بہت بڑے خطیب گزرے تاریخ دے اندر حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فیصل آبادی آپ فرما دے ایک دن میں ٹرین سے سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. تے جدو آیا نا ٹکٹ چیک کرن تے منو خیال آیا کہ انہیں تے گرفتار کروا لینا یا 11 گنا پیسے لینے نے تے میرا کی بنے گا. آپ فرماتے نے میں انج کر کے ٹرین دے ڈبے جاتی ماری تے او ایک سونا جا بابا بیٹھا تے بابا کون تاجدار چورا شریف برے صغیر دیاں 72 گدیاں دا پیر سید زادے. آپ کو جدو چیک کر آیا نا تے کہندا بابا جی ٹکٹ تے آپ فرماتے نے میں انہاں نال ہاں. بولیا جی میں انہاں نال ہاں. بابا جی 2 بندے سن چیک کرنے آکے بابا جی ٹکٹ آپ نے 3 ٹکٹاں چیک کرائی ہیں. وہ چیک کر کے چلا گیا تھے آپ فرماتے نے میں قریب جا کے کیا بابا جی بندے تو سی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں جے. آپ فرماتے نے کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ ہے. میں نے پتا تھی کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ. پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے سن میں دنیا دی آکھیا میں ہونا نالا انہاں نے میں نو بچا لے نوجوان روٹی والے ہو جدو قیامت دن آوے گا اسی ٹولیاں بنا کے جنت والے جانے ہوں گے. ایک کتا بھی جنت والے جائے گا. فرشتے آکھنا او ذات دیا کتیا تو جنت والے کدھر آ رہے ہیں کہ کتے آکھنا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں او نانا
تے ولی دے ہاتھاں چ ہاتھ دے قیامت نو کہن والا بنے جی میں انہاں نال ہاں میں انہاں نال ہاں جڑا غوث پاک دے نال بولا بولے ہاں اونچا جا میں اچھا جڑا تے 11ویں کھاندا جنے ایک بار بھی زندگی وچ کھادی ہے تے سیانے کہندے نے جدا کھائیے خدا روند نہ مارے او اونچا بولے میں غوث پاک دے بولو بولو میں غوث پاک دے نانا انہوں کہندے نے وابتغو الیہ الوسیلہ میں تو نہ 4 چیزاں سنانیاں بھائی غوث پاک دے نانکے غوث پاک دے دادکے غوث پاک دے ابو تے غوث پاک دی امی پھر گھر جا کے تے سوچیا جی یار جی دے داد کے ڈے آلہ نان کے ڈے آلہ امی اڈی آلہ ابا اڈا آلہ وہ آپ کی نہ کوالا ہوئے گا غوث پاک نو کیا جاندہ ہے حسنی حسینی سید حسنی حسینی وہ اس واسطے کیا جاندہ ہے کہ غوث پاک دے داد کے امام حسن دی اولاد نے تے نان کے امام حسین دی اولاد پاک نے غوث پاک دے داد کے اندر یہ مقام ہے کہ غوث پاک دی پھپھو جان انہوں دا نام تھی حضرت سیدہ عائشہ رحمت اللہ علیہ بہت بڑی ولیہ سی بغداد اچھ بارش نہیں ہو رہی سیانے مشورہ دیتا کہ او جڑا سیدہ دا گارے ہوتے کہ سید زادی بس دی دعا کرے تے بارش آ جاوے کی لوگ آکے عبد کیتی سید زادی دعا کرو بارش آ جائے آج لوگ کہندے نے نبیاں تے ولیاں کو منگیے تے شرک ہو جاندہ ہے میں کدے فرقہ واریت دی گل نہیں کیتی میں کسے دے خلاف گل نہیں کیتی مگر میں اپنا عقیدہ کر رہا ہوں یاد رکھیں 124 روڈی والے جدو بھی قومہ دے ہوتے اوکھا بھارا ویلا آیا یا ولیاں دے بوے آئے نتے یا نبیاں دے بوے آئے یہ میں بغداد دے لوگ غوث پاک دی پھپھو دے گھر آئے نا موسیٰ علیہ السلام دی قوم کو بھی بارش جدو پانی لوڑ سی انہاں کیا بھائی زستس کا موسیٰ علیہ قوم ہی فقل نظری پیاساک الحجر ایک دن اللہ دے نبی سلیمان علیہ السلام دے دور چ بارش نہیں ہو رہی تے قوم نے عرض کی تھی حضور بابا جی دعا کریے نبی اللہ فرمایا آؤ دعا کریے میدان چلے کے جائے رستے جو حضرت سلیمان واپس لوٹ آئے قوم نے عرض کی تھی حضور دعا نہیں کرنی فرمایا بارش آ جائے گی حضور دعا تے کی تھی نہیں آپ نے فرمایا بابے خیرات کہ چھوٹی جی کیڑی اپنے ہاتھ بلند کر کے نا تے آسمان وال کہہ رہی ربا ایک گناہ بندے کر دینے تے سزا سانو کیوں پہ دینا تے بارش نازل کرو نا سلیمان علیہ السلام نے فرمایا اللہ نے کیڑی دی دعائی قبول فرما رہی ہے وہ کیڑی مانگے بارش تیرا بدا کر دے تے جو نبی مانگے تے جو دا ولی مانگے تے رب کیویں رد کر سکتا ہے اسی ہمیں نہیں ولیاں دے بوئے جاندے حدیث پاک کے چاہتا میرے نبی ممبر تے بیٹھ کے خطبہ ارشاد فرما رہے تھے کہ پینڈو اٹھ کے کھلو گے اپنے سر چ ہاتھ مار کے تے پینڈو کہندا کملی والے مارے گئے حضور فرما کی ہویا حضور بارش نہیں ہو رہی پانی کوئی نہیں جانور بھوکے تے پیاسے مر گئے سونے دعا کر بارش آ جائے انج ممبر تے بیٹھ کے میرے نبی ہاتھ اٹھائے حضرت انس فرماتے ہیں میں نبی دے سامنے بیٹھا میں جب دیکھا تے کوئی بدل دا ٹکڑا بھی نہیں پر حضور ہاتھ اٹھائے تو میں دیکھا تے او کالے بدل مدینے وال ٹر پے آپ فرماتے ہیں جے حضور نے منہ تے ہاتھ نہیں پھیرے تے اینی بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ ٹپک دی تے ممبر تے بیٹھے حضور دی داڑھی وچ بارش دے قطرے پہ ٹپک دینے آپ فرماتے ہیں جمعہ دا دن بارش ہفتہ بارش اتوار بارش پیر بارش منگل بارش بدھ بارش جمعرات جو بارش اگلا جمعہ آ گیا تے بارش ہو رہی اوہ پینڈو اٹھ کے کھلو گیا تے سر چ ہاتھ مار کے تے کہندا کملی والے مارے گئے حضور فرمایا تے گل تو پچھلے جمعے بھی آکھی سی تے کہنے لگا کملی والے بارش بند کرا دے اگے بھوکے مر چلے سا ہوں ڈب ڈب مر چلے ہاں جدو کوئی اللہ والے کو بارش دی دعا کرانا غوث پاک دی پھپھو کل بھی بغداد دے لوگ آئے بارش دعا کران اعلی حضرت امام اہل سنت فرماتے ہیں ساڑھے بریلی شریف دے اندر ایک مجذوب ولی سن عورتاں والا لباس پہن دے سن تے چوڑیاں پہن کے رکھ دے سن بارش نہ ہو رہی تو لوگ ایک دن عرض کی تھی حضور بارش دی دعا کرو آدھا نام تھی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ آپ نے انج کر کے اپنی چوڑیاں کی تھی انج دوسرے بازو جو پتھر پکڑ کے نہ تے آسمان والے وے کے کہنے لگے یا تے بارش نازل کرو تے یا اپنا سہاگ واپس لے لو آپ نے اینا فرمایا تے چھم چھم بارش آ گئی کدی گل سناما
بس تام شہر دے اندر بارش نہ ہو رہی تو لوگا باہر نکل کے نماز استسقاء پڑھی دعا کی تھی بارش پھر بھی نہ ہوئے اچانک ایک نوجوان شہر چو نکلیا کہ آسمان پر دیکھ کے کہندہ ربا انہوں اودا واسطہ جو میرے متھے ویچے بارش نازل فرما بارش آگئی لوگا پوچھا تیرے متھے چے کی ہے لگا میرے متھے چے دو اکھیاں لوگاں کہنا اکھیاں دا کی کمال ہے کہنے لگا انہا اکھیاں دا وسیلہ پا کے جو منگا رب دے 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 لوگاں پوچھے تو اکھیاں دا کیتا کی ہے کہنے لگا انہا اکھیاں نالما حضرت بایزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے جڑی اکھنا بایزید نو ویکھی ہو اکھ دا وسیلہ پائی ہے بارش آ جائے جڑی بایزید دا وسیلہ پائی ہے تے جو دعائی بایزید بستامی کر دے غوث پاک دی پھپھو کھلائے لوگ بارش دی دعا کرو آپ فرما دیا 2 گھڑیاں ٹھہرو میں بارش دی دعا کرنی ہے آپ نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی شروع کر دی لوگ آکھے انہیں معزز لوگ آئے تے مائی صاحب نے آکھے دعا کرو تے ای گھر دی صفائی شروع کر رہی ہے آپ فرما دیا میں ٹھہر جو تو انہوں تے بارش چاہی دیا اپنے بیڑے جھاڑو پھیر کے سیدہ دی اپنے بیڑے کھلو گئیاں جولی پھیلا کے عرض کر دیا نے یا اللہ میرے نانے دی امت آئی ہے عرض کر دیا یا اللہ میں نہ ہوئے اپنی عبادت تے مانے نہ میں اپنے روزیاں تے مانے نہ میں اپنی جگراتیاں تے مانے عرض کر دیا نے نیلی چھت والے آؤ میں نبی دی بیٹی سیدہ بھی آؤ میں بارش نہیں مانگتی کوئی عرض کرنی ہے یا اللہ میرا مان رہ جائے عرض کرنی ہے یا اللہ جھاڑو میں دے دیتا ہے تروں کا تولا جھاڑو میں دے دیتا ہے تروں کا تولا دے بغداد دے لوگ کہتے ہیں انہی تیز بارش ہو گئی کہ اسی گھران تک نہیں پہنچے بغداد دی اگلیاں چا گوڑے گونے پانی پہ آپ کردہ پتہ لگیا داد کے بھی آلہ پھپھو نے نا داد کے نے نا اے بھی آلہ تھکیتے نہیں حق بندہ توڑا کہ تُسی رات 1 بجے تھک جاؤ توجہ بھائی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں دادک نانک دادک نانک ولوں اچا تے سچا حسبوں نسبوں نبیاں نالوں گھٹنا ریا او ہر صفتوں ہر وصفوں نانکیاں دی گل سناواں غوث پاک دے نانا جی دا ناسی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ امام حسین دی اولاد پاک چھو حسینی سید غوث پاک بچپن سے یتیم ہو گئے تھے ماں نانے کو لے گئی جا کے نانے دی گوچ رکھ کے کہنے لگی میرا پتر یتیم ہو گئے تھے نو پالو نانا جی آپ دے نانا جان مستجاب الدعوات ولی سن کے جڑی دعا فرما دے سن قبول ہو جاندی سی آپ نے ویکھنا کہ لوگ آپ کو دعاواں کران واسطے ہوندے تے قبول ہو جاندیاں بچپنے غوث پاک دا تے آپ نانا جی دے حجرے دے باہر کھیڑ دے تے ایک عورت اپنی گود چ بچہ لے کے آئی تے عورت روندی اندر گئی تھوڑی دیر بعد روندی باہر نکلی غوث پاک دوڑ کے بی بی کول گئے فرما لگے بی بی میں تے ویکھیا بابے کو لوگ روندے ہوندے نے ہسدے جاندے نے تو روندی آئی ہیں تے روندی ٹر پئی ہیں مائی نے جدو غوث پاک دے چہرے دا حسن ویکھیا نا تے مائی کہن لگی بے بچیا تینوں اپنا میں دکھڑا کی سناواں لگی میرا بچہ بیمار ہو گیا کسے نے منو دسے آؤ جا کے بابے کو دعا کرا بچہ ٹھیک ہو جائے گا آج میں بچہ لکی آئی عرض کی تھی بابا جی دعا کرو میرا پتر ٹھیک ہو جائے بابے نے آسماؤں نبل بیکھے کہنے لگا بی بی اپنا بچہ لے جاؤ لوہے محفوظ دے تیرے پتر دی زندگی کوئی نہیں بابے نے نایا کیا میرا پتر مر گیا ہے اسے باغ نہ کہنے لگی وے باپ درا لوگ خالی جولیاں لکے ہوندے نے ایتھوں بھر کے جاندے نے میں تے بھر کے آئی لٹا بیٹھیاں اسے پاک فرمان لگے
بی بی جی جاؤ جا کے بابے نو آکھو بابا جی اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے آنا اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینا ہونا سی مائی دے گل دل نو لگی مائی نانا جی دے اجرے وال ٹولی تے غوث پاک فرماندے نے بی بی بیجا بیٹا سردی ہے کئی بڑی ہے میرا پتر بس کر ایدی وہی خدمت کر دیو جان لگے غوث پاک فرمان لگے بی بی ایمیں بابے تے الزام لگائی جانی او ویک تیرا پتر پہ کھیڑ دائی آپ انہا فرمایا تے مائی نے اینج کپڑا چکے بیکھا تے پتر تھلے زندہ ہو گیا تے پہ کھیڑ دائے آئی دوڑ کے اجرے سے جا کے آپ دے نانا جنہوں کہنے لگی وے بابا تو دیا گیا سی زندگی کوئی نہیں آبیخ میرا پتر زندہ ہو گیا بابا جی فرمان لگے بی بی میرے اجرے جو نکل کے کیتا کی ہے کہنے لگی ایک چھوٹا جیا بچہ ہی ملے آئے غوث پاک دے نانا جی نے لوہے محفوظ تے بیکھے آؤ تے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے سمجھ گئے تے میرے دوترے دا کماوالے چھڑی لے کے آپ دے پیچھے پیچھے دوڑ دینے تے غوث پاک نو کہنے لگے خیر جا میں تیرا علاج کرنا غوث پاک گئے نانا جی پیچھے پیچھے جان دینے تے غوث پاک کہنے نے لوگوں میں نو نانے کو لو بچایا دے دوڑ کے غوث پاک قبرستان چی چلے گئے تے کہنے لگے قبران والے ہو میں نو نانے کو لو بچایا دے قبرہ چو مردے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا نانے نے جدو تو ترے دی شاؤں ویکھی چھڑی سٹ کے فرمان لگے اے دریا نانے دے سینے لگ جا میں مارن نہیں سایا میں تے سمجھاونے آیا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی یا حسین ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی دے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھے او کرن گلاں جنہ ویکھ لیا جو تھم بھول دے غوث پاک دے ہوگے داد کے تے نان کے دومیں آلہ دومیں ولی دومیں سید آؤ ہن غوث پاک دے ابو جی دی سیرت سناواں بھائی ماں پھلے چاہ آگے تے خالی تے نہیں نہ جانا چاہیے کوئی چنگی گل گود وچ لے کے جاؤ جھولی چ لے کے جاؤ کو دل وچ لے کے جاؤ تاکہ زندگی واسطے راہ عمل بن جائے غوث پاک دے ابو جی دا نام سی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست جنگی دوست آپ نے اس واسطے کہتے ہیں کہ آپ جنگ نال جہاد نال بڑا پیار کر دے سن دن نو روزہ رکھ کے جہاد کر دینے تے ساری رات 1000 رکعت نماز نفل پڑھ دے روزہ افطاری دا ویلا ہو گیا تے نہر دے کنارے یا دریا دے کنارے جا رہے تے آپ کل کھان لی چیز کوئی نہیں روزہ کدے نال افطار کرا وکھیا او پانی چ سیب روڑدا آ رہے سیب پکڑیا تے روزہ افطار کر لیا تے سیب کھا کے نا تے اپنے آپنوں فرمان لگے اے مالکانو پوچھ کے کھا دائی آج تقریر دا فائدہ آج جلسے کرامل دا فائدہ اتھو سب کدی گل مل دی ایک سیب بیگانہ کھا لیا تے اپنا محاسبہ اللہ دے ولی کیتا فرمایا مالکانو پوچھ کے کھا دائی آج لوگ دودھ وچ پانی بھی پا رہے بیگانہ مال بھی کھاتا جا رہے زمینہ تے قبضے بھی مال غریبان دے کیتے جا رہے آج تے لوگ دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم یتیمہ دا مال کھاتا جا رہے لوگ کھرباں کھا گے تے ڈکار نہیں لے رہے کبھی خیال نہیں آیا اسی تے جان لگے ہم مافلے چوں جان دیں جتی بھی دوسرے دی پا کے جانے اے حسن والی نہیں رون والی گل ہے قرآن مجید اللہ فرمائے وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ فرمائے قیامت نو پیر گواہی دیں گے جو بندہ کردا ہے ایک دن نبی پاک نے صحابہ نے فرمایا صحابہ دسو مفلس کنو کہندے غریب کنو کہندے
صاحب عرض کی کملی والے جدو کل پیسے نہ انہوں غریب ہوں میرے نبی فرمایا نہیں وہ غریب نہیں حضور غریب کون ہے؟ میرے نبی فرمایا غریب وہ ہوندہ جڑا ساری زندگی نیکیاں کماوے مگر قیامت نو کسے دا حق دینا پہ جائے کسے دا حق دینا پہ جائے تے اپنی ساریاں نیکیاں اس حق دے بدلے انہوں دینیاں پہ جانتے آپ خالی رہ جانے ساری زندگی انسان نیکیاں کما کے تے جان لگیا قیامت نو کسے نو دے دے ادنا بڑا غریب کون ہو سکتا کسے دا حق مار کے نہ جایا جائے حضرت ابراہیم بن آدم رحمت اللہ علیہ ایک انگوراں دے باغ وچ کام کر دے سن ایک دن مالک انگوراں دے باغ دا آیا تے کہنے لگا میرے غلام منو انگور کھلا آپ نے انگور تے انار رکھے اور مالک نے جدو انگور کھا دے تے کھٹے انہیں آکھیا کہنے لگا انی دیر ہوگی تینوں میرے باغی چھ کام کر دے آؤ تینوں آجے پتہ ہی نہیں چلی آؤ کیڑے درخت دا پھل مٹھائے کیڑے دا کھٹائے کہنے لگا منو کھٹے انگور پیا کھلانا ہے ابراہیم بن آدم رحمت اللہ علیہ فرمان لگے مالک جی منو کی پتا ہوئے کھٹا کیڑا تے مٹھا کیڑا ہے میں کدے کھا دائی تیرے باغ دا مال کھادا ہی نہیں عرصہ گزر گیا میں نے تیرے باغ چا کام کر دیا پر میں تیرا کدے انار کھادا ہی نہیں میں کدے انگور کھادا ہی نہیں اسی تے ریڑی تو مونگ پھلی لین لگی ہے تے ادھی تے اسی اونج کھا جانے نہ کھلو تولن تو پہلے ہی ہے نا نہیں یہ بھی غیر دا حق اے بھی غیر دا حق کھانا ریڈی والے نے پوچھے یار اجازت ہوئے تو میں ایک کھا لوں بلکہ ہونا تے چاہیے دا کہ وہ یار میرا تول کے حصہ منوں دے تے میں وہ دے بچے کھاؤں میں کیوں بیگانہ مال کھاؤں مافا تو جان لگیا جتی بیگانے دی پہن کے نہ جاؤ اور چوری تے جتی دی بھی چوری ککھ دی بھی چوری تے لکھ دی بھی چوری اتنا نصیب اپنے نہ کوئی مافت آکے ثواب بھر کے جولیاں لے کے جاوے تے کوئی جتیاں لے کے جائے او دے پلے کی جڑا مافت جتی لے کے لہذا غوث پاک دی گر سیرت سن رہے ہو تے عمل بھی کچھ لے کے جاؤ خیال آیا سیب بیگانہ کھا لیا تے کوئی میں ایک گل حدیث پاک سناوا مٹھی جائی آنکھوں کے تے صحیح آج صاحب کیڑے سانوں پینڈے پالیا جے مگر میں ممبر رسول تے بیٹھا نا یہ ممبر میرے کو تقاضا کر رہا کہ آسی صاحب ایک گل کرو ایک صحابی رسول فجر دی نماز پڑھ کے نا تے دعا کرن تو بغیر ہی چلے جان دے سن صحابہ ایک دن شکایت کی تھی یا رسول اللہ نماز تے جماعت نہ پڑھ دینے دعا نہیں مانگ دے حضور نے فرمایا کل روک لیا اگلے دن صحابی جدو آئے نا تے میرے نبی نے فرمایا سنیا تو نماز تے جماعت نہ پڑھنا ہے مگر دعا مانگ کے نہیں جاندہ صحابی عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ ہے نا آج کل مدینے کھجوران دے پھل لگے نے درختانوں فرمایا جی یا رسول اللہ جے کل رات نو مدینے ٹھنڈی ہوا بھی چل دی فرمایا جی عرض کی تھی کملی والے میرے ہمسائے دے گھر کھجور دا درخت ہے او دیا ٹہنیاں میرے گھر لٹک دیا نے کھجوران دے پھل بھی لگے نے رات نو مدینے ٹھنڈی جی ہوا چل دی ہے کچھ کھجوران میرے بیڑے ڈگ جان دیا نے میں فجر دی نماز کر کے اندھیرے دیرے پڑھ کے ٹوٹ جانا کدھرے میرے بچے اٹھ کے بیگانیاں کھجوران نہ کھا لینا میں جا کے اپنے بیڑے چو کھجورہ کٹھیاں کر کے تے اپنے ہمسائے دے گھر سٹ دینا یہ تسی بھی چاہتے ہو نا کہ اولاد با ادب ہو جائے تے اپنی اولاد نو حلال کھلایا جائے اولاد پیٹ چکدرے حرام لقمہ نہ لاڈیا جائے اولاد کدے اپنے ماں باپ دی فرما بردار نہیں ہو سکتی جڑے پیٹ چ حرام دا لقمہ چلا جائے اپنی اولاد نو پکیزہ رزق کھلایا جائے دیوے چ بندہ تیل دی بجائے پانی پا کے اگ لاوے تے روشنی دے گا ککر دے بوٹے نو کدے انگور لگے نا جاؤں بیج کے کدے گندم اگی نہیں نا تو بھی چاہنا نا تیری اولاد تینو نور دے روشنی دے ادب کرے پھر حرام دا پانی نہیں ڈال حلال دا تیل ڈال اولاد دے دیوے دے اندر تیل ڈال حلال والا حرام لقمہ نہ اولاد دے پیٹ چکدرے چلا جائے غوثِ پاک دے بابا جی نو خیال آیا بیگانہ سیب کھا بیٹھا اپنے آپ نو کہنے لگے چل جا کے مالک کو معافی مانگی کے آؤ قریبی سیباں دا باغ ہے او دے وچ جا
جا کے پوچھے مالک کون ہے؟ پتہ لگے کہ سید عبداللہ سونی ہے۔ جا کے کہنے لگے بابا جی میں تو آنے باغ دا سیب کھا بیٹھا ہوں کہ میں نو معاف کرے آجے۔ سید نے سید نو بیکھے آؤ، ولی نے ولی نو بیکھے آؤ۔ ایک خیال آیا اج دے دور دے اندر ایڈا پاک نوجوان ہے، فرمان لگے منڈیا نانا بیگانے سیب کھائیے تے معافیاں ایویں نہیں مل دیاں۔ عرض کی تھی بابا جی معافی کیویں ملے گی؟ فرمایا جڑے باغ دا سیب کھادائی اس باغ دی 6 سال گوڈی کر۔ عرض کی تھی بابا جی میں نو گوڈی کرنی قبول ہے، اور قیامت نو حساب نہیں دیتا جانا، میرے کھلو دنیا تے معافی دے دیو۔ نوجوانوں 6 سال گوڈی کر دے رہے، 6 سال دے بعد آئے۔ عرض کی تھی بابا جی سیب دی معافی دے آجے۔ فرمایا معافی اجے بھی نہیں، اجے بھی معافی نہیں، 6 سال اور گوڈی کر۔ 12 سال باغ دی گوڈی کی تھی۔ عرض کی تھی بابا جی اجے بھی معاف کر دیو تے سودا مہنگا کوئی۔ سیب ایک کھادا تے 12 سال گوڈی کی تھی۔ آکھا جے ہن بھی معافی دے دیو تے سودا مہنگا۔ 12 سال گوڈی کر کے آکھا بابا جی ہن معافی، فرمایا اجے بھی نہیں۔ حضور معافی کی میں دے گے؟ فرمایا پتر میری ایک بیٹی ہے، اکھا تو نبینی ہے، زبان دی گونگی، کنا تو ڈوری ہے، ہتھاں تو معذور تے پیراں تو لولی ہے، لنگڑی ہے، مدنہ شادی کرتے معافی دے۔ عرض کی تھی یہ بھی قبول تے معافی ایک سیب دی لانی۔ عرض کی تھی یہ بھی قبول ہے، نکاح پڑھ دیتا گیا۔ نکاح دے بادشاہ ویلے جدو سے پاک دے بجان کمرے دے اندر گئے تے بیکھیا سامنے ایک سونی جی سیدزادی بیٹھی ہے۔ دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی وہ میری بیوی نہیں۔ فرمایا جا پتراؤ تیری بیوی ہے۔ میں اس واسطے آکھیا سی نبینی ہے، میری بیٹی نے کدی اکھاں دے نال گانے نہیں ویکھے، انہیں اکھاں دے نال غیر محرم مرد نو نہیں ویکھیا، اس واسطے گونگی ہے، انہیں کدے زبان دے نال گانے نہیں گائے، انہیں کنا نال غیر محرم دی آواز نہیں سنی، انہیں کنا دے نال کدے گانے نہیں سنے، انہیں ہتھاں دے نال کدے گناہ نہیں کیتے، پیرا نہ ٹر کے کدے گناہ والا نہیں گئی۔ اس واسطے آکھیا سی میری بیٹی لولی بھی ہے، لنگڑی بھی ہے، نبینی بھی ہے، گونگی بھی ہے، جاؤئی تیری بیوی ہے، 124 روٹی والے ہو۔ پتہ چلے آپ تدو داد کے ایمیں دیون، نان کے ایمیں دیون، ابو انج دائیو بے، امی انج دیو بے، پتر غوث پاک جم دے۔ اولادہ پھرنے بس بیٹا شکریہ۔ جیڑا باپ سویرے 9 بجے ستا اٹھے او دا پتر نمازی ہو سکتا ہے، فجر دی نماز جماعت نہ پڑھے گا۔ باپ سگریٹ پیوے تے پتر نشہ کرے گا۔ جیڑا باپ خود نہ داڑھی رکھے ہو پتر نو کہ میں کہہ سکتا بیٹا داڑھی رکھ، پہلے اپنا آپ درست کرو، پھر اولاد نو تلقین کرو، ضرور مننے پہلے آپ سگریٹ پینا چھوڑے، پہلے آپ نمازی بڑھنے، اسی چاندے اولاد ٹھیک بھی ہوئے تے میں بے شک گناہ بھی کرا میرا پتر گناہ نہ کرے، انج نہیں ہو سکتا۔ پہلے اپنے آپ نے سمجھاؤ، اپنا آپ درست کرو۔ غوث پاک دی ماں بھی آلہ، باپ بھی آلہ، دادا بھی آلہ، نانکے بھی آلہ۔ پتر پیدا ہویا تے ماں نے نام رکھیا عبدالقادر۔ جدو آپ پیدا ہوئے تے رمضان شریف دا مہینہ سی۔ غوث پاک سہری ویلے ماں دا دودھ پیندے نے تے مغرب تو بعد پیندے نے، مشہور ہو گیا بغداد وچ او جڑا سیدان دے گھر بچہ پیدا ہویا روزہ رکھدا ہے، روزہ رکھدا ہے۔ 29 روزے ہو گئے نا تے بغداد دی فضا تے بدل چھا گئے، پتہ نہیں کہ سویرے روزہ کے عید ہے، چند نظر نہیں آیا۔ لوگ آکھیا جاؤ سیدہ دے گھر پتہ کرو، جے بچے نے دودھ پی لیا تے پھر اج عید ہے۔
تے جے بچے دودھ نہیں پیتا تے سمجھو آج 30واں روزہ ہے او ولی ہے جڑا مادر ذات ولی ہے ماں دے گودی وچ آئے تے ولی پیدا ہوئے بچپن چ یتیم ہو گئے میں تانوں مختصر سیرت غوث پاک دی سنا دے بچپن کے یتیم ہوئے تے ماں نے ایک دن آکھیا بے پترا او تیری زمین ہے تیرے باپ نے وراثت چھوڑی او تیرا بیل ہے چل جا کے تے حال چلا تے زمینداری کر غوث پاک فرما دے نے میں اپنا بیل لے کے زمینہ وال ٹریا تے بیل مڑ کے تے مینوں کہن لگا عبدالقادر گل امی دی بھی ٹھیک ہے پر تو اینا کمالی پیدا نہیں ہوئے سبحان اللہ بولو گے تے نکل جائے گی زبان چوں یقین کر ہاتھ بھی چکو گے تو چکیا جائے گا اور اچھا بولو سبحان اللہ کی نہ کر سکتے کاری مجاہد حسین آسی صاحب ہیں یہ بھی ماشاءاللہ ان تو آڑے پینڈ دے آسی صاحب ہوئے اپنے بھائی یہ تو انہوں انشاءاللہ میری تقریر اگوں پھر اس تو اگوں یہ سنان گے انشاءاللہ جمعے والے دن حسین پاک رضی اللہ تعالیٰ نے فرما دے میں گھر آکے تے امی نو آکے امی جی میں نو لگ دا میں نہ کمالی پیدا نہیں ہویا تے میں نو وقف کر دے رب دے ناتے امی کہنے لگی جاوے پترا جا بغداد جا کے تے نانے دے مصطفیٰ دا دین پڑھ اے توانو یاد کہ 40 دینار ماں نے سی نا ایتھے 40 دینار سی کے نا تے ماں کہنے لگی جا عبدالقادر جا کے نانے دا دین پڑھ پر ایک گل یاد رکھی مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی اے ہوندیاں ماں پیاں دیاں تربیتاں تے تسی پتر نو کہ کہندے جا پتر باہر جا کے دروازے چ کہ ابو گھر کوئی نہیں وہ بچہ جا کہندا ابو کہندے میں گھر کوئی نہیں آپ ہی جھوٹ بولن دی تلقین تے آپ ہی بچے دی غلط تربیت کی جا رہی ہے جھوٹ بولنا سکھایا جا رہا ہے ماں کی کہہ رہی ہے عبدالقادر مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی غوث پاک ٹوڑے تو انہوں یاد ہے کہ رات وچ 40 ڈاکوؤں نے قافلہ لٹ لیا ڈاکوؤں دا سردار جی دا نام سی احمد بدوی اتنا بڑا ڈاکو سی کہ اعلان کر دیندہ سی صبح کہ آج میں فلاں گھر وچ ڈاکا مارنا اعلان کر کے جاندہ سی ایک ڈاکو غوث پاک دے کول گزرے نا تے آپ بچپن سی تھے کہنے لگا بچہ تیرے کول کی یہ فرمایا 40 دینار انہیں سمجھا چھوٹا جا بچہ جو کول 40 دینار کتھوں آئے وہ گزر گیا ایک ہور ڈاکو ہے کہنے لگا بچہ تیرے کول کی یہ فرمایا 40 دینار وہ بھی گزر گیا سارے انہوں لٹ کے نا تے احمد بدوی نے اپنے ڈاکو نے پوچھا کوئی رہتے نہیں گیا دو ڈاکو بولے کہنے لگے کوئی چھوٹا جا بچہ وہ کہنے 40 دینار نے احمد بدوی کہنے لگا بچے نو لیاؤ بچہ آیا نا احمد بدوی کہنے لگا تیرے کول کی یہ فرمایا 40 دینار انہیں کہا کتھے فرمایا اے امی نے سی تھے اور ٹانکے کھلے دے وچ 40 دینار احمد بدوی بڑا حیران ہو کے کہنے لگا بچیا جے کدے تو جھوٹ بول دیندا تے تیرے پیسے بچ جاندے سن تو جھوٹ کیوں نہیں بولیا فرمایا جھوٹ بول دیندا پیسے بچ جاندے سن ایمان نہیں سی بچنا ہائے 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 احمد بدوی کہنے لگا تینوں کنے دسیا جھوٹ نہیں بولنا فرمایا امی نے دسیا احمد بدوی دی چیخ نکل گئی قدمات ہاتھ رکھ کے کہنے لگا تو نکا جاؤ کہ ماں دی مننی جانا میں ایڈا بڑا ہو کے رب دی نہیں مندا قدمات ہاتھ رکھ کے کہنے لگا بچہ میں نے توبہ کرا تے میں نے اپنے رب کو معافی لے کے دے انہیں معافی مانگی سارے ڈاکو بول کے کہنے لگے ڈاکوਆਂ چ بھی تو سردار سے اج توبہ چ بھی تو ہی سردار ہے ساڈی بھی توبہ کروا سارے ڈاکوਆਂ نے غوث پاک دے ہتھاں تے توبہ کیتی بیعت کیتی کتاب وچ پڑھیا احمد بدوی اس ڈاکو نو کسے ایک واری حج کردیاں کعبے ویکھیا انہوں پوچھا ہو تو ڈاکوਆਂ دا سردار تے حج کہنے لگا میری غوث پاک نے رب نہ صلح کرا دیتی ہے غوث پاک نے میری رب نال صلح کرا دیتی ہے غوث پاک آگے بغداد شریف جامعہ نظامیہ بہت بڑے مدرسے داخلہ لے لے قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی پڑھیا مولوی بننا ایڈا سوکھا کام نہیں مت سمجھا جے پیورے نہیں غوث پاک فرما دے میں اینا پکھا رہندا سا ماں نے جڑے 40 دینار دیتے ختم ہو گئے فرما دے کہ دریائے دجلہ دے کنارے سویرے سویرے منڈی جان والے سبزی دھو کے جاندے سن تے میں وہ سبزی دے پتے جڑے بچ جاندے سن وہ کھا کے گزارا کردا فرما دے کدے کدے بھوک دے نال میں غشی آ جانی تے میں غش کھا کے گر جانا تے لوگاں نے مردہ سمجھ کے مینوں کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے پھر اٹھ کے بیٹھ جانا آپ فرماتے نے بھوکاں کٹیاں پر میں دین پڑھیا کتنے خوش بخت علماء سکولاں چ جان والے تے لینڈ کروزر تے بیٹھ کے جاون جی اللہ تے بیٹھ کے جاون ایکس اللہ تے بیٹھ کے جاون گرینڈی چ بیٹھ کے جاون تو مدرسے پڑھن والا سائیکل تے جاوے ٹوٹیاں صفحہ تے بیٹھ کے دال کھا کے محمد دے دین دی راکھی کری جاوے کنے خوش بخت عالم دین وہ جڑے انیاں مصیبتاں دے بعد بھی مصطفیٰ دے دین دی راکھی کری جا رہے
غوث پاک پھر جدو پڑھے تھے عالم دین بڑے انج دے عالم دین بنے کہ جدو تقریر کر دے سن تے آپ دے اجتماع چو 70 جنازے اٹھ دے سن. ایسی تقریر کرنی لوگوں دے کلیجے پھٹ جان. 70 جنازے آپ دی تقریر دے دوران اٹھ دے سن. ایسا اثر ہوتا سی آپ دی تقریر چل رہی. غوث پاک نے پھر مدرسہ بنایا, شیوخ الحدیث بنے, شیخ الحدیث شیوخ الحدیث آن دے بھی سردار بنے. ایک دن غوث پاک رضی اللہ تعالیٰ نے اپنے مدرسے بیٹھے تھے, مائی ایک پنڈ دی آئی تھی بچہ لے کے, حضورہ میرے بچے نے بھی داخل کرو, انہوں قرآن پڑھا. آپ نے داخل کر لیا. چند دن بعد مائی نو خیال آیا میں جا کے بیکھا میرے پتر نے کی پڑھے. ماں آئی نا چوری لے کے پتر نو ملن تے ویکھیا مدرسے دے نکر چ بیٹھے تے بچہ سکی روٹی دال نال پیا کھاوے تے بچہ دبلا پتلا ہو گیا. ماں نو بڑا غصہ آیا کہ میں تے چوریاں کھلا کے بچہ پالیا سی تے میں تے بابے نو دے کے گئے قرآن پڑھا, انہیں دال کھوا کھوا کے میرا بچہ ماڑا کر دیتا ہے. مائی بڑے غصے چ نا غوث پاک دے حجرے گئی. اندر غوث پاک مرغے نہ روٹی کھا رہے, ہڈیاں دا ڈیر لگیا. مائی نو ہور غصہ آ گیا. مائی کہہ لگی بے بابا میں تے پتر دے کے گئی سا, میرے پتر نو قرآن پڑھا, میں چوریاں کھلا کے پالیا, میرا پتر دالا کھلا کے کمزور کر دیتا ہے. کہ بابا آپ مرغے نہ پیا روٹی کھانا ہے. غوث پاک نے کوئی جواب نہیں دیتا, ہڈیاں تے ہاتھ پھیریا, فرمایا کم باذن اللہ, او ہڈیاں دا مرغا بن گیا تے بانگا دیندا اٹھ کے بیٹھ گیا. غوث پاک فرمان لگے بی بی تیرا پتر جدو اس مقام تے آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ جدو تیرا بھی پتر اس مقام تے آوے پھر پاویں دال کھاوے تے پاویں ککڑ کھاوے. او مردے نو زندہ کرنے والا 11ویں والا غوث پاک رضی اللہ تعالیٰ یاد ہے او 12 سال دا مائی دا ڈبا بیڑا تاریا. وہ برات گئی مائی دی پتر دی اے دریا دے وچوں بیڑی جا رہی تھی, اچانک برات ڈولا کھادا ساری برات ڈوب گئی, دریا دے وچ ڈوب گئی. مائی 12 سال بہ کے دریا دے کنارے روندی رہی. غوث پاک گزرے, فرما بی بی کیوں پہ رونی؟ کہنے لگی سونیا کی دساں 12 سال گزر گئی, ایک کوئی پتر سی وہ بھی ڈوب کے مر گیا, برات دولہ بنیا سی. غوث پاک نے اج آسمان وال ویکھیا تے کیتی یا اللہ وہ بیڑا تر پیا نا. ایک میں تانوں کسے ویلے سناواں گا عرض کراں گا, اے میں تانوں مختصر اے جڑا گجرات ہے نا حضرت شاہ دولہ ولی سرکار, اے دولہ ولی نہیں اے دلہا ولی ہے. اے اوہی ولی ہے جدا بیڑا تارے سے بابا جی, اے اوہی دلہا ہے. انہاں دا اصل نام ہے حضرت شاہ دلہا ولی سرکار رحمت اللہ علیہ. یاد رکھیے گا. اور ہو سکتا ہے کوئی آکھے آسی صاحب مردے زندہ کرنا تے ولی یہ کیوں ہو سکتا ہے یار؟ جیڑا دل مردے نو زندہ کر لیندا ہے وہ بندہ مردہ نہیں زندہ کر سکتا. حضرت عیسیٰ علیہ السلام نے مردہ زندہ کیتا ہے, یہ بھی تے قرآن دے فیصلہ نا. تے نبی کریم نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل, فرمایا جیڑے کم بنی اسرائیل دے نبی کر دے میری امت دے علماء کریا کرنے. ایک دو مردہ ہی نہیں. غوث پاک رضی اللہ تعالیٰ کردستان گئے, اتھے ایک عیسائی نہ مناظرہ ہو گیا. عیسائی کہنے لگا عیسیٰ افضل ہیں, مسلمان آکھے میرے نبی افضل ہیں. غوث پاک گزرے, فرمایا ہاں بھائی کی مگل ہے؟ وہ کہنے لگا جی میرے عیسیٰ افضل ہیں. فرمایا کیویں؟ آکھے وہ مردہ زندہ کر دے سن تو آڑے نبی مردہ نہیں زندہ کیتا. فرمایا میں نبی نہیں نبی دا پتر ہاں. چل کیڑا مردہ زندہ کرنا؟ انہیں آکھا جی او قبر والا مردہ زندہ کرو. غوث پاک قبر دے وچ ویکھیا, فرمایا حضرت دانیال علیہ السلام دی امت دا نوجوان ہے تے اے دنیا تے سرنگی بجاندا سی, تے جے آکھیں تے سرنگی بجاندا ہی اٹھے. عیسائیاں دا پادری کہنے لگا جی اٹھے. غوث پاک نے فرمایا عیسیٰ علیہ السلام کی فرماندے سن جدو زندہ کردے سن؟ وہ کہندے سن آکھے جی قوم باذن اللہ, اللہ دے حکم نہ لوٹ. غوث پاک ٹھوکر قبر نو مار کے فرماندے نے میں کہنا قوم باذنی میرے حکم نہ لوٹ. وہ سرنگی بجاندہ باہر نکل آیا, تے باہر آ کے کہنے لگا غوث پاک انہوں سمجھاؤ کہ نبی کملی والا ہی افضل ہے. نبی کملی والا ہی افضل ہے, سارے نبی آ چکے. آپ نے فرمایا قوم باذنی میرے حکم نہ اٹھو. ہو سکتا ہے کوئی نوجوان آ کے آسی صاحب عیسیٰ تے کہنا اللہ دے حکم نہ اٹھتے, غوث پاک کہنا میرے حکم نہ لوٹے. کہ میں سمجھا دے ماں اولا جا بولو سبحان اللہ, کوشش کرو. میں نے پتہ لنگر نہیں ہے اس باری ہے
کہندے نے وسیع لگے دے بھائی سچی دسو ہن سبحان اللہ بن دی کہ نہیں ہن تے میں لنگر دا اعلان کر دیتا اونچا بولو سبحان اللہ میری قوم نو بریانی بڑی پسند ہے نا انشاءاللہ ملے گا غوث پاک دی 11ویں اسی 11ویں پکانے بھی ہیں تے کھانے بھی ہیں تے مننے بھی ہیں کئی لوگ تے صرف کھاندے نے من دے نہیں او کو مولوی صاحب سن تے او 11ویں دے بڑے خلاف سن اثر دی نماز تے 11ویں دا دن انہاں مسجد چ تقریر کیتی پنڈ وچ بھائی خبردار جے کسے 11ویں پکائی حرام ہے کسے دے نام دے اللہ تو علاوہ کسے دے نام دا جانور ذبح کریے تو حرام ہوندا ہے بڑی زبردست تقریر کر کے مولوی صاحب گھر آئے تے گھر بی بی سب سننی سن انہاں 11ویں دا ختم دلایا سی مول صاحب تقریر کر کے تے بھوک بڑی لگی بی بی نو کہن لگے لیا بھائی کی پکایا انہیں آکھیا جے میں غوث پاک دی 11ویں پکائی ہے مول صاحب نے بی بی نو بڑا ڈانٹیا میں کہنا حرام ہے تے تو پھر گھر وچ ہی 11ویں پکا لی پر جدوں بھوک نے تنگ کیتا تے کہن لگے کی پکایا آکھے ککڑ پکایا تے مول صاحب کہن لگے چل پھر شورا لے آ او بی بی انج کر کے ڈوئی چ شوربا پان لگی تے ایک بوٹی بھی ڈوئی تے چڑھ او بی بی بوٹی اتارن لگی تے مول صاحب کہن لگے جڑی آپ ہوندی اونوں تے ہوندے تے کچھ بیلی کھاندے نے من دینے اسی من دے بھی آن تے غوث دی 11ویں کھاندے بھی آن ہن جڑا کھاندا اونچا بولو سبحان اللہ خور اونچا بولو سبحان اللہ گرامی قدر حضرات اے پھر کدے چلو عرض کرانگے بس اے سن لو کہ زبان انہاں دیے بولدا رب ہوندا ہے جے کوئی آکھیا سی صاحب ایڈا وڈا جملہ کہ غوث پاک سے رب بولیا سی اللہ نے قرآن چ فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ اللہ نے قرآن چ فرمایا درخت چ رب بولیا درخت چ رب بول سکدا تے غوث پاک کیوں نہیں بول سکدا کون بھی اتنی اٹھ میرے حکم دے غوث پاک رضی اللہ تعالیٰ دے گھر ایک دن چور آیا چور لین کی آیا بابا جی بندہ ہوئے فقیر تے چور کی لین ہونا گھر کہ غوث پاک ورگا فقیر کون ہو سکتا ہے اصل گل ہے کہ غوث پاک جڑی پگڑی پہندے سن وہ 70,000 دی ہوندی سی تے 70,000 روپیاں دی نہیں اشرفیاں دی سونے دی اشرفیاں آج تے مولوی سوٹ چنگا پالے تے لوگ کہندے نے مولوی صاحب پھٹ گئے موٹر سائیکل لے لے مولوی لوگ کہندے نے مولوی امیر ہو گیا پر یاد رکھو اصل چودھری ہوندے محمد فقیر نے چودھری دی کوٹھی وے کے مولوی نو نہ خیال آوے میں چودھری ہوندا مولوی دی کوٹھی وے کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا یاد رکھو غوث پاک کو سوٹ پہن دے سن جڑا وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا امام ابو حنیفہ امام مالک رحمت اللہ علیہ وہ سوٹ پاندے سن حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جڑی جُتی پاندے سن انہوں ہیرے لگے ہوندے سن کسی نے پوچھا حضور ایڈی مہنگی جُتی کیوں پہن دے ہو فرمایا میں عالم دین ہاں جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی حوصلہ ہی نہ کرے عالم دی اپنی عزت ہوندی ہے عالم نے بھی چاہیے کہ اپنی عزت نفس نو مجروح نہ کرے کہ کوئی عوام چ بھی جرأت نہ کرے ہارون رشید بادشاہ حج کرن گیا مدینہ شریف حاضری ہوئی تو انہیں اپنے پتر حضرت امام مالک کول کھڑے عرض کی تھی حضور میرے پتروں نے حدیث پاک پڑھاؤ امام مالک جمعہ پڑھ کے نکلے تھے شہزادے دوڑے مامون تے امین ہارون رشید ایک جتی ایک شہزادے دے ہاتھ تے ایک جتی ایک شہزادے دے ہاتھ آ گئی امام مالک نے شہزادے جتیاں پا رہے تے بادشاہ کہندا مینوں خیال آیا اصل بادشاہ تے اے او جتیاں نو پکڑنا شہزادے فخر محسوس کر دینے اصل تے بادشاہ مولوی ہے نا پتہ چلیا حضرت میاں شیر محمد شرک پوری نو کہتے نے پوچھا سی چودھری کنو کر کہندے نے آپ نے فرمایا 2 چودھری ہوندے نے حضور کیڑے فرمایا جے کوئی زمین ہوے چودھری ڈنگر ہون چودھری ڈیرا ہوے چودھری حضور دوسرا چودھری کیڑا فرمایا ڈیرے والا چودھری مر جائے چودھر مک جاندی محمد دا فقیر بن کے مر جا قبر چ وی چودھر جوندی رہے اصل چودھری مصطفیٰ دے فقیر ہوں غوث پاک دے بوئے چور آیا پگڑی چوری کری آکے نا تے 4 پائی دے نیچے چھپ گیا تے غوث پاک نفل پڑھ شاہ تو بعد انہوں خیال آیا کدو بابا سومیں تے کدو میں جاواں تے بابا کتے سومیں بابے نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی 40 سال جیڑے وضو نال عشاء پڑھی اسے وضو نال فجر پڑھی زندگیاں راتاں مسلح تے گزر گئی چور نو خیال آیا بابا تے نہیں سوندا میں تے جاموں نے پگڑی چکی تے ٹریا دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئی
واپس آوے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبی نہ ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا چار پائی دے نیچے چھپ کے رو رہا شہری دا بیلا تے غوث پاک دا دروازہ کھڑ گیا آپ نے فرمایا کون باروں آواز آئی خضر علیہ السلام حضور کدھر آئے ہو فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کی لین کتب ولی نو کہہ دینے ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوں دی کتب بنانا غوث دی ذمہ داری ہوندی ہے تے اپنی ڈیوٹی تے چھوڑ کے انہاں خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے غوث پاک فرمان لگے لجپال سویرے آکے کتب لے جایا جائے خضر علیہ السلام فرمان لگے جب سویر تک علاقہ تباہ ہو گیا تو آٹھی ذمہ داری ہے غوث پاک کہنے لگے میں ذمہ داری نہیں لیندہ ہوں تے خضر کہنے لگے پھر کتب عطا کرو غوث پاک دروازہ کھول کے فرمان لگے کہ کتب لینا ہے تے منجی تھلے لکیا جائے خضر علیہ السلام دامن پکڑیا تے فرمان لگے چلو کتب جی وہ کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جاؤ غوث تے دروازے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کی تھی چور کتب بنا دیتا تے چور بغدادیاں گلیاں چے رولا پاندہ جاندہ تے کہندہ لوگو اے بابے دے غلام بن جاؤ جیڑا چورانو خالی نہیں جان دے دا غلامانو کدوں خالی جان دے غوث پاک نو حق چاہی غوث پاک نو غوث پاک نو یارویں والا اس واسطے بھی کہندے نے کہ غوث پاک ہر چاندی 10ویں تے 11ویں دن 10واں تے رات 11ویں ہوندی سی تے حضور دا میلاد مناندے سن آپ دے وصال دے بعد اوہی ختم شریف جڑا میلاد شریف سی مریدہ نے حضور غوث پاک دا بھی ختم ہو دے نال شروع کر لیا اونوں 11ویں شریف کہن لگ پہ ایک روایت چاہیے کہ غوث پاک چاندی پہلی تاریخ نو لوگوں مرید بناندے سن 10 دن کول رکھ دے سن جدو دن 10واں تے رات 11ویں آندی سی سارے مریداں نو سامنے بٹھا کے ایک کوئی نگاہ کر کے ولی بنا دیندے سن تے مشہور ہو گیا 11ویں والا 11 دن چ ولی بنا دیندا ہے بڑیاں اور بھی روایات دے متعلق نے آخری گل سن لو تے اجازت غوث پاک نو ایک دن نا مرید وضو کرا رہا اس طرح پانی لکھنا غوث پاک نے ہوا چ سٹیا تے چیخ ماری ہوا چ سٹیا چیخ ماری 3 واری پانی سٹ کے ہوا چیخ ماری چوتھی واری آپ نے پاؤں دی جُتی مبارک کھڑاواں اتاریاں تے ہوا چ سٹیاں تے چیخ ماری او مرید جڑا وضو کرا رہے ہو کہندا میں ویکھیا کہ حضور دے غوث پاک دے پاؤں جُتیاں مبارکاں تے کھڑاواں جاندیاں تے نظر آئیاں کوئی نہیں 3 دن گزر گئے 3 دن دے بعد غوث پاک نے مرید نو فرمایا کہ جا دریائے دجلہ دے کنارے کا قافلہ آئے انہاں نو کہیں کہ میں نے غوث پاک نے بھیجا جو دین لے کے آجا مرید گیا تے دیکھا دریا دے کنارے دریائے دجلہ دے کنارے کے جہاد اتر رہا قافلہ اتر رہا فرمان لگے جا کے کہنے لگا میں نے غوث پاک نے بھیجے انہوں نے بڑی آؤ بھگت بڑی خدمت تواضع کی تھی بڑے تحفے تحائف دیتے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتی انہوں مرید نو خیال آیا غوث پاک کو نہیں پوچھا جانا انہوں نے پوچھا میرے پیران دیاں جتیاں کتھوں لئیں آجے قافلے دے سردار نو کہن لگا یہ میرے بابا جی دیاں جتیاں تو آڑے کل کتھوں آگئیاں قافلے دے سردار کہن لگا جتن دل گزر گئے نہیں ساڑا قافلہ ایک جنگل چو گزر رہا آسی اچانک ڈاکوانے آگے قافلہ لٹ لیا تے میں بغداد والموں کر کی عرض کی تھی 11ویں والیا جے کدے مدد میں آ جائیں اسی بغداد آکے نظرانہ پیش کران گے وہ کہتا ہے غوث پاک دے نہیں آئے غوث پاک دیاں جتیاں آ گئیاں آگے ڈاکوان دے سرانچ پٹاخ بج دیاں نے ڈاکو سامان سٹ کے دوڑ گئے کہ ڈاکوان دا سردار کہنے لگا قافلے والیوں لگدا تو آڈے پیچھے کوئی جوندہ ہے اج لوگ کہندے نے بلی کم نہیں ہو دے وہ چلیا بلیاں دی گل کرنے مدد کرن پیون بلیاں دیاں جتیاں مدد کر لیں دیاں ساڑھے تے غوث دیاں جتیاں بھی مدد کر لیں دیاں ساڑھے غوث پاک دیاں جتیاں بھی مدد کر لیں دیاں پھر کدے آئے تے تفصیلہ نہیں چلا گفتگو آج میں ادھار چکا منا ای بھی کہہ رہے نے دائیہ قلبی والا واقعہ سناؤ پچھلی باری نہیں سنیا
پکا اچھا جی کیوں بھائی بے لیا اچھا جی ٹھیک ہے لو جی 3 گواہ ہو گئے کہنے پچھلی باری نہیں سنا